محمدی سی ڈی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب وترضى۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے یدی ایکو نکو بند کر میرے تو قبل جماعت دے جید خطبہ اور علماء نے اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے، اور میرے تو بعد بھی انشاءاللہ تعالی خطابات دا سلسلہ جاری اور ساری رہے گا۔ اور آج دی اے سالانہ کانفرنس جو کہ اہل حدیث یوتھ فورس اور مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ دے زیر اہتمام جس دا سال بعد شان صحابہ اور اہل بیت دے حوالے نہ انعقاد کیتا جاندہ ہے، اور اس کانفرنس دے روح رواں
میرے انتہائی مخلص بھائی نوجواناں دے قائد حافظ فیصل افضل شیخ صاحب، اللہ تعالیٰ انہاں دی جوانی دے اندر برکت عطا فرمائے، اور جیڑے یوتھ فورس دے نوجوان کوشش اور کاوش اور محنت کر دے نے، اللہ انہاں دیاں جوانیاں دے اندر بھی برکت عطا فرمائے۔ ماشاءاللہ بہت بڑا اجتماع ہے، بڑی کثیر تعداد دے اندر قرآن و سنت دے پروانے اور دیوانے تشریف فرمانے۔ میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر آ کے سننا، علماء دا سنانا اللہ قبول فرمائے۔ والذی جاء بالصدق وصدق بہ، ہر نبی تو بعد ایک نبی آیا، انہیں آن کے پہلے آن دی تصدیق کیتی ہے تے بعد والے آن دی خوشخبری دیتی ہے۔ آمینہ دے لال دنیا چ جلوہ گر ہوئے، آپ نے پہلے آن دی تصدیق کر دیتی، لیکن بعد چ قیامت تک نواں نبی آنا نہیں سی، نہ آپ نے بعد چ آن والے دی خوشخبری دیتی، کیونکہ آپ ختم نبوت دا دروازہ بند کر کے آئے۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی آ سکدا؟ اچھی بولو، نواں نبی آ سکدا؟ نہیں، نہ نواں دین آ سکدا ہے، نہ نواں نبی آ سکدا ہے۔ پہلیاں دی تصدیق تے کر دیتی تے اللہ میری تصدیق کون کرے گا؟ نبی تے بعد چانا نہیں جنہیں تصدیق کرنی ہے۔ آقا علیہ السلام دی نبوت دی تصدیق، واقعہ معراج دی تصدیق، آپ دی زبان چو نکلن والے فرامین دی تصدیق کون کرے گا؟ آقا نے فرمایا قام مقام الانبیاء، گو ابو بکر نبی نہیں ہوئے گا لیکن انبیاء دی جگہ تے کھڑا ہوئے گا، اور آمینہ دے لال علیہ السلام دی نبوت دی معراج دی تصدیق صدیق کرے گا۔ جدو آقا معراج تے گئے نا، واپسی آ رہے نے، چھٹے آسمان تے پہنچے، فرمایا جبریل 7 آسمانہ دی سیر تے کرا کے لے چل ہیں، میرے اس پورے سفر دی تصدیق کون کرے گا؟ تے 6ویں آسمان تے جبریل نے الفاظ کہے سن، سونیا تھوڑے سفر دی تصدیق تھوڑا صدیق کرے گا۔ رضی اللہ تعالی، اچھی کہہ دیو، رضی اللہ تعالی۔ پھر آپ نے تصدیق کی تھی، جدو نبی علیہ السلام نے فرمایا میں رات دے تھوڑے جے حصے دے اندر میں حرم تو اقصا تک گیا، اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے جنت جہنم ویکھ کے آیا۔ جدو دسیا تے سب تو پہلے جڑا ابو جہل سی نا، انہیں ہور کسے کو مکے کے وچ نہیں پوچھیا، وہ سیدھا آیا تے ابو بکر کو آیا، آندہ ابو بکر جی ایک بندہ کہے میں حرم تو لگ کے اقصا تک گیا، اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا، جنت تے جہنم ویکھ کے آیا، تے تھوڑا کی خیال ہے؟ ہو سکتا ہے؟ فرمایا کہن والا کون ہے؟ فرمایا تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم۔ تے پھر یہ نہیں کیا میں پوچھ کے دساں گا کہ واقعی انہاں کیا ہے؟ فرمایا ابو جہل جے میرا محمد کہندہ ہے تے پھر وہ سچی کہندہ ہے، حق کہندہ ہے، بے شک کہندہ ہے۔ او دی زبان چو کدی جھوٹ نکل سکدا؟ اچھی بولو۔ میرے ابو بکر کھڑے نے انبیاء دی جگہ تے، میرے آقا دی تصدیق کرن واسطے صدیق آئے، اور صدیق نو نبیاں تو بعد
اس روئے زمین تے اللہ نے مقام دیتا ہے تے ابو بکر نو دیتا ہے. کتھے کیا ہے؟ آئیے ذرا قرآن سنیے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. ویکھ لے قرآن پڑھ لو. اللہ اعلان کر رہے نے جن نے اطاعت کی تھی اللہ تے او دے رسول دی قیامت دے دن انعام یافتہ لوکاں دے نال ہوئے گا. او طبقے کنے نے؟ 4 نے. او نبیاں دے نال ہوئے گا, او صدیقین دے نال ہوئے گا, او شہداء دے نال ہوئے گا, تے اولیاء الرحمن دے نال ہوئے گا. پتہ ہے چلیا پہلا نمبر قرآن چ نبی دا, دوجا نمبر صدیق دا, دوجا نمبر صدیق دا. قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماتے نے محمد الرسول اللہ. اچھی کہہ دیو صلی اللہ. جنہاں نو آقا نہ پیارے اچھی کہو صلی اللہ علیہ وسلم. والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود. والذین معہ تو مراد میرا ابو بکر ہے. اونچی بولو. معہ تو مراد میرا ابو بکر ہے. اشداء علی الکفار تو مراد میرا فاروق ہے. رحماء بینہم تو مراد میرا عثمان ہے. تراہم رکعا تو مراد میرا علی ہے. جا جا کے تفسیر کبیر امام رازی دی پڑھ لے, تفسیر روح المانی علامہ علوسی دی پڑھ لے. آنا جے بھی سمجھ نہیں آئی والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا. آمنوا تو مراد میرا صدیق ہے. آمنو تو مراد ایمان صدیق. ویکھ لو سیال کوٹیو کتنا عظیم ہے. جگاں دے پیر فرماندے نے میرے صدیق دا ایمان ایک پلڑے چ ہوئے, دوسرے پلڑے دے اندر پوری کائنات دا ایمان ہوئے, پوری دنیا دا ایمان مل کے میرے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا. نعرہ تکبیر, عظمت صحابہ, رفعت صحابہ, شان صدیق اکبر. اس واسطے میرے نبی تو بعد نمبر کی دا اچھی بولو صدیق دا. قرآن چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. ایمان چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. اسلام چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. سفر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. حضر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. اگیا بدر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. احد چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. حنین چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. تبوک چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. آقا دے مسلح تے پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. منبر تے بھی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. تے قبر چ بھی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. قبرہ پھٹن گیاں پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. حوض کوثر تے بھی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. تے جنت چ بھی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. ماشاءاللہ جی. کائنات دے اندر جا جتھے مرضی نظر پھیر لے,
آقا علیہ السلام نے جدوں بھی اعلان کیتا ہے مرو ابا بکر فلیصلی بالناس، میں حضرت علی دی معاذ اللہ استغفر اللہ لیاذ باللہ توہین نہیں کر رہا، جدے دل دے اندر علی دی محبت نہیں میرے ہاں بندہ مسلمان ہی نہیں۔ علی دی جتی میرے سر دی پاک گئے، علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمے۔ سبحان اللہ۔ اوے علی کون علی شیر خدا علی، کون علی فاطمہ تو زہرہ دے سر دا تاج علی، کون علی حسنین دا باپ علی، کون علی فاتح خیبر علی، کون علی فاتح خندق علی۔ میں تے علی نو اپنی سجی آنکھ سمجھنا وا، حسن تے حسین نو کھبی آنکھ سمجھنا وا۔ میں تے کہنا علی جنتی ہے، حسن جنتی ہے، حسین جنتی ہے، فاطمہ جنتی ہے، عباس جنتی ہے، تو کیوں نہیں کہندا ابو بکر جنتی ہے، عمر جنتی ہے، عثمان جنتی ہے، عائشہ جنتی ہے؟ نعرہ تکبیر، گلی گلی نگر نگر، ابو بکر، گلی گلی نگر نگر، ابو بکر، حضرت صحابہ، شان صحابہ، حضرت مولانا یوسف مسروری صاحب۔ تیری زبان کھیلا نارا گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، ابو بکر، آنکھوں کو بلند کر کے نعرے کا جواب دے، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، حضرت صحابہ۔ میں حضرت علی دی توہین سمجھنا، میں توہین سمجھنا حضرت علی نہ بغض رکھنا، جدے دل چ علی دا بغض ہے وہ مسلمان، اور گج کے بولو مسلمان۔ جدے دل چ حسن حسین دا بغض ہے مسلمان، جدے دل چ فاطمہ دی محبت رہی ہو مسلمان نہیں، پھر مننا پائے گا جدے دل چ ابو بکر عمر عثمان اور حضرت عائشہ دی محبت رہی ہو بھی بندہ مسلمان نہیں۔ میرا مسلک کے منہج ہے، جاؤ میں اعلان کرنا اس سیال کوٹ دی عظیم کانفرنس کے اندر میرے نبی نے جدوں بھی مدینے تو باہر گئے بعد دے اندر امام مقرر کیتا ہے حضرت عبداللہ بن ام مکتوم نو، فرمایا نبی نے صحابی نو اذان بھی تو کہنی ہے جماعت بھی، میرے پیغمبر دی زندگی دی ایک نماز دکھائیے۔ معاذ اللہ توہین نہیں، میں شان کٹانا نہیں چاہتا، جنی شان آمینہ دے لال نے بیان کیتی ہے میں علی دی عظمت مننا، میں دس رہا لیکن کٹانا نہیں چاہتا۔ نبی دی زندگی، نبی دے مسلح تے ایک نماز دکھائیے، حضرت علی نے نبی دی زندگی چ نبی دے مسلح تے پڑھائی ہوئے۔ میں دسنا آقا دی زندگی دی اندر 17 نمازاں میرے صدیق نے نبی دے مسلح تے پڑھائیاں، 17 نمازاں، اور 27 مرتبہ نبی نے زبان نبوت جو صدیق نو جنتی آکھیا، 27 مرتبہ۔ اور سنیے صحیح بخاری، آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس۔ اور پتا جب وہابیوں حدیث کنی دفعہ صحیح البخاری چاہیے، 27 مرتبہ آئیے، 27 مرتبہ حضرت امام بخاری نے اے حدیث 27 مرتبہ آندی، اور جنت دی بشارت بھی صدیق نو 27 مرتبہ بھی۔ ہائے مرو ابا بکرن فلیصلی بالناس، فرمایا جاؤ ابو بکر نو کہو نماز پڑھے۔ اما جی عائشہ صدیقہ فرماندی ہے نا اللہ رسول عمر نو کہہ دیو نا ابا جی دا دل بڑا نرم ہے تھوڑے مسلح تے کھلوتا نہیں جانا، عمر نو کہہ دے۔ فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، اما عائشہ پھر فرماندی ہے نا عمر نو کہہ دیو۔ پھر آقا فرماندے نے مرو ابا بکر، اما عائشہ پھر فرماندی ہے نا عمر نو، عائشہ فرماندی ہے اللہ رسول عمر نو کہو ابو بکر نو بار بار کہہ۔ فرمایا عائشہ میں نہیں کہہ رہا، عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ، اللہ انکار کر رہا ہے عمر دی امامت تو، رب کہہ رہا ہے میں نہیں کہہ رہا۔ نعرہ تکبیر، گلی گلی
نگر نگر گلی گلی نگر نگر. اور سنو اگے آئیے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا شہید ہوئے نے پاپی حضرت علی دی بیوہ ہو گئی ہے ایدہ نا اسماء بنت امیس ہے میرے علی نے پورے مدینے چ نظر ماری اپنی بیوہ پاپی واسطے رشتہ پسند آیا تے صدیق دا آیا جنہ نا عداوت ہوئے انہاں نو رشتے دئی دے بھی نہیں تے لئی دے بھی نہیں اسماء بنت امیس نا نکاح حضرت علی نے حضرت ابو بکر صدیق دا کیتا ہے گل سننے والی جے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی پیاری بیوی حضرت فاطمہ دنیا تو چلیاں نے فوت ہون لگیاں نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فاطمہ نو غسل بھی آپ دیتا ہے دوسری غسل دین والی کون ہے اے ابو بکر صدیق دی بیوی اسماء بنت امیس ہے جنہ حضرت علی نہ مل کے فاطمہ نو غسل دیتا ہے تے جنازہ مسجد نبوی چلے آندہ گیا ہے تے میرے ابو بکر پیچھے کھڑے نے تیری کتاب کشف الغمہ فی معرفت الائمہ چ لکھیا ہے حوالے دا ذمہ دار میں ہاں میری ترمذی چ لکھیا ہے حضرت علی نے نظر ماری صدیق نظر نہیں آئے صدیق پیچھے نے صدیق نو بلایا فرمایا فاطمہ دا جنازہ پڑھاؤ حضرت ابو بکر آندے نے بیوی تھوڑی ہے بیٹی نبی دی ہے جنازہ تسی پڑھاؤ حضرت علی آندے نے بڑا دل کر دے جنازہ میں پڑھاواں لیکن ابو بکر نبی دی حدیث میرے کانچ گردش کر رہی ہے جس امت ابو بکر موجود ہوئے کو دجا مسلح تے نہیں کھلو سکتا کوئی دجا مسلح تے بولو اور فاطمہ دا جنازہ کنے پڑھایا ہے میرے صدیق نے پڑھایا ہے علی نے پیچھے پڑھیا ہے حسن نے پڑھیا ہے حسین نے پڑھیا ہے عباس نے پڑھیا ہے اگر ابو بکر دے ایمان تے شک کریں گا علی تے حسن حسین دیا نمازہ کتے جان گیا اگیا آج میں ایک بگدر سوٹ چلا انہیں سال تک کیک کو نہیں چکیا جانا سوٹ دیا اور بولو سوٹن لگا پائی فیصل صاحب حضرت للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی عنہ دیا 4 بیویاں سن کنیا بیویاں سن 3 بیٹے تے 3 بیٹیاں سن حضرت اسماء حضرت ام کلثوم حضرت عائشہ کنیا بیٹیاں 3 بیٹے عبد الرحمن بن ابی بکر عبداللہ بن ابی بکر محمد بن ابی بکر محمد بن ابو بکر کون ہے جرا اسماء بنت امیس نے بطن چو پیدا ہویا ذرا غور کریں محمد بن ابو بکر دی شادی ہوئی ایک کون ہے حضرت ابو بکر دا بولو بولو بیٹا یاد کر لو بابیو یاد کر لو حضرت ابو بکر صدیق دا بیٹا محمد بن ابی بکر شادی ہوئی بیٹا پیدا ہویا او دا نام رکھیا قاسم قاسم مدینے دے فقہاء دے وچوں بہت بڑا فقیہ ہے حضرت اسماء عبد الرحمن بن ابی بکر دی شادی ہوئی اونا دے کر بیٹی پیدا ہوئی او دا نام رکھئے اسماء حضرت عبد الرحمن بن ابی بکر نے اپنی بہن اسماء دے نام تے اپنی بیٹی دا نام رکھئے اسماء ابو بکر دی بیٹی اسماء ابو بکر دی پوتی تے قاسم ابو بکر دا بولو تے صحیح یار کی ہویا بول دے نہیں بے شاری تھی ہونا ہے پہلو میری دے سن لو میں آج چھڑاں گا دینا دی واری آئے گی میں دے جے سٹارٹ ہون دیا سٹارٹ ہی آن دے نا توجہ میرے والے شاہ صاحب نو رستہ دے دیو
میں توجہ ہے جے سارے دی بولو اسماء ابو بکر دی پوتی ہے تے قاسم ابو بکر دا بولو پوتا ہے اسماء عبد الرحمن بن ابی بکر دی بیٹی ہے تے او محمد بن ابو بکر دا بیٹا ہے قاسم قاسم تے اسماء دی آپس شادی ہوئی حضرت ابو بکر دے پوتے تے پوتی دی شادی ہوئی تے انہاں دے کر بیٹی پیدا ہوئی جدا نام ہے ام فروا دی شادی توجہ میرے ول ام فروا دی شادی علی دے بیٹے حسین دے بیٹے زین العابدین تے زین العابدین دے بیٹے امام باکر دے نال ام فروا دی شادی ہوئی پہلا بیٹا پیدا ہویا جدا نا جعفر صادق ہے جدے نا تے فقہ جعفری ہے اور جعفر صادق دا قول ہے ولدتنی ابو بکر مرتین ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے ابو بکر میرا دادا بھی ہے ابو بکر میرا نانا بھی ہے جعفر صادق علی رضا تقی نقی حسن عسکری شیعہ دے 5 امام ابو بکر دے دوتے بھی نے ابو بکر دے پوتے بھی نے اگر ابو بکر دے امام تے شک کریں گا اپنے 5 امام ثابت کر بولی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ہجرت دا دن رات ہجرت دا دن اللہ معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں جبریل میرے نبی دے دروازے تے چل کے آیا ہے اللہ ہجرت کرنی ہے سفر کرنا ہے کوئی ساتھی چاہیے ہے فرمایا ہجرت دے سفر دا ساتھی تھوڑا صدیق ہے میرا آج دے سفر دا ساتھی نبی دے دروازے تے چل کے آیا ہے تے ہجرت دے سفر دے ساتھی دے کر تساں آپ چل کے جانا ہے دوپہر دا ٹائم ہے بخاری دی حدیث ہے جگان دے پیر چل کے گئے دروازہ کھڑکایا کون میں محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اندر تشریف لے آؤ تے آقا علیہ السلام فرماتے نے ابو بکر یار میں تیرنا تنہائی کوئی گل کرنا چاہنا وہاں ابو بکر آندے نے سونیا ایتھے میرے بچیاں جی بہ کے کر لو بچے میرے کٹ جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے یہ پورا کرانہ ہی پیغمبر دا ہم راز ہے اوچی بولو پورا کرانہ ہی ہم راز ہے آقا حکم فرمایا اللہ نے کیا ہے کہ ابو بکر نو نال للو تے مکہ چھڑ کے مدینے ٹور جاؤ سمانی یا رسول اللہ رسول میرا نام لے کے کیا فرمایا ہاں صدیق تیرا نام لے کے کیا ادھر کی کیا علی میری 4 پائی تے سو جا مکے والے دیا امانتہ واپس کر کے آئی ایک ذاکر کہنے لگا ویکھیا سب تو امین علی ہے اور میں کیا تو سمجھیا ہی نہیں نبی دی امانت علی کول پوری کائنات دی امانت صدیق کول کائنات دے اندر لیا آقا علیہ السلام سمانی یا رسول اللہ جی اللہ رسول میرا نام لے کے فرمایا ہاں صدیق تیرا نام لے کے کیا ہائے ہائے تیرا نام لے کے کیا ہائے علی نو تے نیند آ گئی بستر نبی دا سی آندہ علی پاک ہے میں کیا تو بستر تے نامی سوئے تاوی علی پاک ہے میں تے علی دا نام لے رہا باوضو ہو کے لے رہا تو پنگ پی کے چرس پی کے علی علی کرنے اہل حدیث تا کوئی چھوٹے تو چھوٹا خطیب بھی ہوئے علی دا نام لیندہ باوضو ہو کے لیندہ منبر تے چڑھ کے لیندہ مسجد چ وڑ کے لیندہ لوگوں آئیے میں باوضو ہو کے علی دا نام لے رہے سنیے بستر نبی دے اتے علی ستے علی پاکے نبی دے بستر تے سو گیا
تے علی پاک بستر نبی تھے میں کیا جڑا نبی دے بستر تے سو جائے او پاک ہے تے جدی گوچ بستر والا خود سو جائے نعرہ تکبیر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر پیارے نبی کے ہم سفر جدی گوچ بستر والا خود سو جائے او پاک نہیں او بولیے تو صحیح کی ہویا ہے اللہ رسول میرا نہا تیرا نام لے فبکا ابو بکرین ابو بکر اچھی اچھی روڑ لگ پہ خوشی دے نالی حکم قاریار صدیق تیاری ساڑی ازلاں تو یاری ہجرت دی منزل باری ساڑی ازلاں تو یاری میری حاضر آقا جانے جند جان کرا قربانے میرے وس وچ نہیں انکاری ساڑی ازلاں تو یاری گل سننے والی ہے آقا دیاں تلیاں زخمی ہو گئیاں نکیلے پتھر وجہ ابو بکر دیاں نگاہاں پہیاں اکھاں جو آنسو آ گئے کیوں سج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جواں اسواری ساڑی ازلاں تو یاری تے گل سن والی جے تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چرسا چاڑی گھوڑے تے نہیں بہندہ تھلیوں دی ننگ دے کیوں ماندہ ہے دیتے حضرت حسین سوار ہوئے اجے وہ گھوڑا نہیں نسبت ادھر ہے میں کہا جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دی انی عبادت کرنا ہے عزت کرنا ہے کہ تھلیوں دی ننگ نہ اتے نہیں بہندہ تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا انہوں گالا کرنا ہے انہوں گالیاں دینا ہے جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہوئے او دے تھلیوں ننگ نہ اتے نہیں بہندہ جدے کندیاں تے نبی خود سوار ہوئے انہوں گالیاں کرنا ہے ایمان چی شک کرنا ہے حضرت ابو بکر صدیق کتھے گئے غارے وہ لو سور ہرا نہیں سور اوتھے بندے کو اسرا بھی نہیں چڑھیا جاندہ اتنی اونچائی ذرا ٹھہر ونج سرکاری پہلے صاف کرے سانغارے منو جان جناب دی پیاری ساڑی ازلاں تو یاری ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سراخ تو چاوے کیوں نیند حضور تے تاری میں قربان جاواں کالا نگ ڈنگ مار رہے ہیں ابو بکر روندے نے چہرہ مصطفیٰ تے آنسو ڈگے اور بخاری دی حدیث ہے اماں جی عائشہ صدیقہ نو رضی اللہ تعالیٰ عنہ رستے جدو سفر دے اندر ایسرا کر کے ابو بکر نے چوکا ماریا نا تے گو چودوں بھی آقا ہی لیٹے سن تے اماں عائشہ دیاں اکھاں چو بھی آنسو ڈگے تے چہرہ مصطفیٰ تے ڈگے کتنا خوش قسمت کرانا ہے آنسو ڈگے ٹھنڈے لگے اکھا کھولیا یار صدیق کی ہوئی میں کیا لمحہ کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہونگے یار کی ہوئے تے جواب کیا ہے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نواسا ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نواسا میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلاں تو یاری
میرے بھائیوں او ابو بکر آئیے آخری بات کرا میں بات مکاواں آج لوگ بکواس کر دینے ابو بکر و عمر دے بارے دے اندر جگہ دے پیر نے فرمایا سی انا و ابو بکرن خلقنا من تربت واحدہ وفیہا ندفنو اور دنیا دے لوگوں میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی جو پیدا ہوئے ایک کوئی مٹی جو دفن ہوانگے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى جس مٹی جو بندہ پیدا ہوندہ ہے اسی مٹی دے اندر دفن ہوندہ ہے سیال کوٹیو ابو بکر و عمر دی مٹی کی تھو لئی ہے او بولو دے صحیح نا ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ ابو بکر و عمر پیدا بھی جنت چو ہوئے نے آج فوتوں کے بھی جنت نے جنت چو ہی قیامت رو اٹھائے جان گے قرآن کی کہیں گے جڑے نبی نو دی کشتی چ سوار ہو گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روزے سو گئے وہ کیوں نہیں جنتی بولیے وہ کیوں نہیں جنتی محبوب دے پہلے یار دا تینو شان سنے دا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو وردیں دا ہے لقب صدیق عتیق ازلاتوں سعید رفیق تاک نظر ونج دربار دا ستا کول وخیندہ قیامت دا دن ہوئے گا ابو بکر آؤنگے اللہ کہیں گے نامل صدیق دے تولو در خلد بری دے کھولو کیوں ریا دین تو سب کچھ وار دا اج کرز لہندہ